نبی سے جلو غسل کر کے کھڑے ایویں والا کو چھانڈ جو مارے نہ تے ہوا سرکار دے زلفاں وچ جو کراس تھی ویا جتھے تک ونیا جتھے تک پتہ دے دی کہ میں سرکار دے زلفاں کو چوم کے آ گئی پیا میرے کو اللہ دی قسم نبی علیہ السلام دا جسم مقدس اتنا معطر اتنا معمبر اتنا مزکی ہے کہ اتنا سرکار دا جسم اقدس گورا اتنا صاف ستھرا صحابہ فرماتے صحیح پانی جو پیوے نہ نظر آندا پوری زندگی توڑے میرے پاک نبی سے 14 کلو جو کھا دے کتنے سرکار ایسا کنک دے دشمن ہے روٹی کھانے دے ہر بندے کو شوگر ہے بات ٹکو رہا چھوڑے دے روٹی کھاؤں تے جاؤ دی کھاؤں آج دوسرا جاؤ دی روٹی کھاؤں شروع کر دے شوگر والا مریض 3 مہینے دے بعد جتھوں مرضی چیک کرو شوگر بولو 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 کہنا اس بالکل چھٹی بالکل نبی